اللہ فرماندا ان الانسان لفی خسر، فرمایا بے شک انسان خود خسارے وچ ہے۔ سونیا کون خسارے وچ ہے؟ کوئی کامیاب بھی ہے؟ فرمایا الا الذین آمنوا وعملوا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد انور شاہ کی تصویر پہ میرے یوٹیوب چینل انور اس کی 166 ویور کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرتا سارے دوست میرا ٹھیک ہو۔ میرے ویڈیو شروع کرنے تو پہلے میرے چینل ضرور سبسکرائب کریں۔ انور اس کی 166 تے چل دیں آج دی بڑی مزدار ویڈیو تے بھی ہو گیا، مکہ فتح بھی ہو گیا۔ او جدنا عبدالعزہ ماپیا نے رکھے آئی، جدی پرورش چاچے نے کیتی آئی۔ ایک دن حضور دی محبت نے جوش مارے آؤ، کہنے لگے چاچا مکیاں سالہ تو انتظار بچا، کدو اللہ تنو ہدایت دے گا، تو حسین دنانے دا کلمہ پڑھ کے حسین دا غلام بنے گا، تو نبی کریم علیہ السلام دی محبت چاہے گا، تو حضور دی غلامی میں چاہے گا۔ میں نو لگتا ہے تو ہٹ درم بندہ ہے، زدی بندہ ہے، انا پسند بندہ ہے، تیرے مقدرہ میں حضور دی غلامی نہیں۔ اور میں نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھنا چاہنا ہوں، میں حضور دا نوکر بننا چاہنا ہوں، میں حضور دی خدمت کرنا چاہنا ہوں۔ چاچا اسے جلال بچا کے کہیں دے، اے پترا اگر تو محمد دا کلمہ پڑھیا، جنی جداد ہے، جنہ سونا ہے، جنہ والے، جنہ زارے، او تینوں واپس نہیں ملے گا، او تینوں واپس کرنا پڑے گا۔ فرمایا مال بھی لے لاؤ، زر بھی لے لاؤ، جگیر بھی لے لاؤ، اے ڈنگر جانور مال دولت بھی لے لاؤ، میں نے اس مال دی لوڑ نہیں، اے بنگلے کوٹھی مکان دی لوڑ نہیں، میں حسین دے نانے نو دل دے بیٹھا ہاں، میرے ان دل لے کردہ بکیا زندگی جڑیے، او زندہ رواتے حضور دی غلامی وچ، مراتے حضور دی غلامی وچ۔ پیر محمد کرم شاہ لزری فرماندے نے، انہیں آکھیا فرید کر جتی بھی اتار دے، اجرے تان تے کپڑے نے اے بھی اتار دے، کیونکہ کپڑے بھی میرے پیسے دے نے، اے جتی جڑیے اے بھی میرے پیسے دیئے۔ سلطان العارفین سلطان العاشقین جنگ دا بابا فرماندے نے، جیوں دیاں جے حلق نہیں دے کے آدھے سبحان اللہ سبحان اللہ، کوئی مرنا لے واتے سالے سواب آتے، تُسی بھی بولا کرو سبحان اللہ، بے شک بے شک بے شک۔ جون دیاں جے اوہ ماری ریڑا ہوئے تاں دے فرمایا بے شک انسان خود خسارے وچ ہے۔ سونیا کون خسارے وچ ہے؟ کوئی
کامیابی ہے فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات میں ترجمہ تہاڈی بولی وچ کراں تاکہ قیامت تک تہانوں میری گل یاد رہے بھولے نہیں اللہ فرماندا محبوب قسم اس زمانے دی جیڑا تیرے نال جڑ جائے ان الانسان لفی خسر فرمایا انسان خسارے وچ ہے مولا کون کون خسارے وچ ہے فرمایا ملک نو خسارا نواب نو خسارا چودھری نو خسارا ڈالر والا خسارے وچ مال والا خسارے وچ پاؤنڈ والا خسارے وچ ریال والا خسارے وچ سونیا کوئی کامیابی ہے فرمایا ہاں نہ ڈالر والا نہ پاؤنڈ والا نہ ریال والا نہ مال والا کامیاب آمنہ دے لال والا محمد مصطفیٰ دی آل والا کامیاب ہوے جدے گلے وچ مصطفیٰ کریم دی غلامی دا پٹا قرآن پڑھ قرآن تو بعد ایک گل بھی فقیر نہیں کرے گا قرآن پڑھ اللہ فرماندا من عمل صالحا جس بندے کام چنگے کیتے ہونا من ذکرن او انسا چاہے وہ مرد ہوئے یا عورت ہوئے مالک فرماندا وہو مؤمن مومن ہوئے فلا نحیینہ حیاتا طیبہ جدو او مردانہ تے اودی روح نکل دی رب فرماندا او مر کے بھی نہیں مردا میں رب نو پاکیزہ زندگی عطا فرمایا محترم جناب ہر پاسے میرے جان تو بعد سوال پیدا ہو سکتا ہے اور جدو تک عالم بیٹھ ہوئے سوال پیدا نہیں ہوندے ہمیشہ سوال ادو پیدا ہوندے جدو خطاب کرنا والا خطاب کر کے چلا جائے سوال پیدا ہون تو پہلے میں جواب دیواں ہر بندہ آکھے گا کہ شاہ جی تسی آکھیا جنہیں کام چنگے کیتے ہون زندہ ہوئے چنگا کام جیدے کولو مرضی جا کے پوچھ لو جنوں جس فیلڈ نال محبت ہے نا وہ اس فیلڈ دے ریلیٹڈ کوئی گل کرے گا کہ اے کام بھی چنگا ہے اے بھی چنگا ہے اے بھی چنگا ہے منبر مصطفیٰ دا تقاضا پورا کردے ہوئے علماء دی بائیت وچ بیٹھ کے پورے وثوق نال گل کراں گا فقیر جیڑی گل تخت تے آکھے گا او تختدار تے آکھن دا بھی قائل ہے میں تو اگر پوچھے نا کہ چنگا کام کیڑا ہے میں کہنا بندہ حضور دی غلامی وچ دنیا چھوڑ کے چلا جاوے اس تو چنگا کام ہے ہی کوئی اس تو چنگا کام کائنات دے اندر کوئی نہیں اور پھر محترم جناب محمد ریاض صاحب دے اصالِ ثواب دے وچ تسی تے میں حاضر ہاں ایک گل میری یاد رکھنا بخاری مسلم ترمذی تینہ کتاباں دے اندر اے حدیث ہے اے حدیث تسی مر تے سکدے ہو لیکن اس دی مٹھاس اور محبت تواڈے سینے جو ختم نہیں ہوئی میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضور ایک دن تشریف فرما سن صحابہ کرام تشریف فرما سن میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آگے پتہ کی فرمایا حضور نے فرمایا جس بندے صبح اٹھ کے میں ایک ہی حدیث بیان کر کے گفتگو کمپلیٹ کراں گا جیڑا بندہ صبح اٹھ کے نماز فجر ادا کر کے گھر واپس پلٹے یا مسجد دے اندر جتھے بھی ماں باپ دا چہرہ ویکھے دوواں نو یا دوواں چوں ایک حضور نے فرمایا نامہ اعمال وچ ایک مقبول حج تے ایک مقبول عمرے دا ثواب لکھا کہ بلا حج بڑا مہنگا ہے میں تے دس بھی نہیں سکدا کئی لوگ نے محبت رکھ دین کہ حج تے جائیے عمرے تے جائیے لیکن جا نہیں سکدے خدا دی قسم ہے میرے نبی دا فرمان سن حضور نے فرمایا جیڑا ماں باپ دا چہرہ پیار تے محبت نال وید ہے نا میں حج تے جاواں عمرے تے جاواں تسی جاؤ حج تے عمرے تے فرشتے تیرے میرے اعمال لکھن گے ثواب لکھن گے لیکن حضور نے فرمایا جیڑا ماں باپ ول خوش ہو کے ویکھے گا او دے نامہ اعمال وچ مقبول حج تے عمرے دا ثواب اللہ اپنے ید قدرت نال سبحان اللہ دس ہے یا نہیں ہن جدو حضور نے اے فرمایا نا تے ایک صحابی عرض کیتی سونیا جیڑا ایک باری ویکھے ایک حج تے ایک عمرہ تے جیڑا 100 باری ویکھے سبحان اللہ میرے نبی نے فرمایا اس دی رحمت کم نہیں لا محدود ہے محدود نہیں تو 100 باری ویکھ 100 حج تے 100 عمرے دا ثواب ایک صحابی سنیا اکھا چوں آنسو آ گئے حضور نے فرمایا روندا کیوں ہے عرض کیتی یا رسول اللہ جدے زندہ او تے ویکھے تے مقبول حج تے عمرے دا ثواب تے سونیا جدے زندہ کوئی نہیں دنیا چھوڑ کے چلے گئے او کی کرے خدا دی قسم جملہ توجہ نال سنی جے جملے وچ وزن ہوئی تے تیری سبحان اللہ اج مدینے تک جانی چاہیے حضور نو پتہ لگے میرے غلام اج بھی میرے نال محبت تے پیار اور عقیدت دا اظہار کر رہے ہیں حضور نے فرمایا جدے دنیا تے ہیں او ویکھے ویکھ کے زیارت کرے مقبول حج تے عمرے دا ثواب حضور نے فرمایا جدے دوویں چوں ایک یا دو میں چلے گئے حضور نے فرمایا جمعے والے دن ماں باپ دی قبر تے لگا جاوے ماں باپ دی قبر تے جان دے بدلے میں پورے ہفتے دے گناہ معاف کر چھڑا سبحان اللہ سبحان اللہ ایتھے میں تہاڈے کولوں ایک گل پوچھنی اگر میں گل کراں تے غلط بھی ہو سکدا
اگر سامنے مفتی گل کرے غلط کر سکتا لیکن جڑا اندر مفتی بیٹھا نا وہ گل غلط نہیں کر سکتا مینوں یہ دسو زندہ بندہ حضور نے فرمایا اگر کوئی بچہ کوئی جنا کوئی جوان ماں باپ دو میں یا دو میں ایک دی قبر تے جاوے پورے ہفتے دے گناہ اودے معاف ہو گئے مینوں اے دسو تسی ماں باپ دی قبر تے جاؤ میں ماں باپ دی قبر تے جاواں یا جدے چلے گئے وہ اپنے ماں باپ دی قبر تے جاوے تے اودے پورے ہفتے دے گناہ معاف ہو گئے کس وجہ تو قبر دی تے قبر دے اندر کون سن زندہ سن یا مردہ میں ایک گل پوچھنی صرف مردہ نا مینوں یہ دسو جے زندہ مردے کول جاوے تے مردہ زندہ دی بخشش دا سبب ہو گیا جے زندہ اینج کر کے دعا کرے ہاتھ چوک کے مردے واسطے دعا کرے تے زندہ مردے دی بخشش دا سبب نہیں ہو سکتا سبحان اللہ سبحان اللہ کیوں جی اگر زندہ مردے کول گیا تے مردے دی بخشش دا سبب تے جے زندہ اینج کر کے دعا کرے بخاری دی حدیث تو ہوے جو چور دی سزا او میری سزا مدینے دا تاجدار قبرستان وچوں گزر رہے آقا کریم نے ایک قبر تے ویکھیا تے حضور نال دوسری قبر تے ویکھیا دیکھ کے حضور نے نا اینج کر کے نا کھجی دی ایک شاخ توڑ کے اودے دو حصے کر کے ایک نو ایک قبر تے رکھیا دوجی نو دوجی قبر تے رکھیا جدو حضور اینج کر کے ٹرے نا تے صحابہ نے قدم پکڑ کے عرض کیتی مدینے دے تاجدار اے عمل کیوں کیتا جے علت کی ہے حکمت کی ہے وجہ کی ہے مدینے دے تاجدار دے جملے سنائے بخاری بے عشق نبی پڑھتا ہے جو بخاری آتا ہے بخار اس کو نہیں آتی بخاری میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جدو میں انہاں دو قبراں دے درمیان دے وچوں گزریا نا میں ویکھیا دوواں نوں عذاب ہو رہا اللہ اکبر دوواں نوں عذاب ہو رہا مینوں ایک گل دسو نبی قبر دے اتوں لگے تے قبر دے وچ ویکھدا جدو نبی قبر دے وچ لگا گیا تے قبر دے اتوں اے نا غلاماں نوں نہیں ویکھدا اور پھر حضور نے فرمایا انہاں نوں عذاب ہو رہا صحابہ پوچھ دین کہ یا رسول اللہ کیوں حضور نے فرمایا انہاں دے گناہ کبیرہ نہیں صغیرہ نے چھوٹے حضور نے فرمایا اے جڑا قبر والا ہے اینوں اس وجہ تو عذاب ہو رہا کہ اے چغل خوری کردا سی جڑا نال والی قبر والا حضور نے فرمایا اینوں اس وجہ تو عذاب ہو رہا کہ اے اپنے پیشاب دے چھینٹیاں تو اپنی حفاظت نہیں سی کردا جدی وجہ تو عذاب ہو رہا کہ حضور نے فرمایا میں کھجی دی شاخ توڑ کے انہاں تے رکھی جدوں تک شاخ جیڑی سبز رہے گی ہری رہے گی او اللہ دی حمد و ثنا بیان کرے گی جدوں تک اللہ دی حمد و ثنا بیان ہوندی رہے گی قبر والے نوں عذاب نہیں ہوئے گا بلکہ عذاب ہی تخفیف ہوندی رہے گی مینوں اے دسو جے کھجی دی ایک شاخ قبر تے آ جاوے تے او اللہ دی حمد و ثنا بیان کرے تے قبر والے نوں عذاب نہیں ہوندا جے بندہ جا کے اپنے والدین دی قبر تے قرآن تے حدیث پڑھے سبحان اللہ لیکن اج میں انتہائی افسوس نال دو چار گلاں تواڈے نال کرنیاں لیکن اج اسی پتہ کی قبلہ فیصل صاحب ساڈا قرآن رہ گیا کناں تے پڑھن واسطے تسی ناراض ہو جاؤ مینوں اس گل نال کوئی غرض نہیں لیکن اگر گل میں حقیقت تے مبنی ہے تے پھر بے شک ناراض ہوندے رہو جے جھوٹ بولنا تے پھر ناراض نہیں ہونا ایک گل میری یاد رکھیا جے ساڈا قرآن رہ گیا کناں تے پڑھن واسطے چلیاں تے پڑھن واسطے ساڈا قرآن رہ گیا جناب کوئی بندہ مردہ ہوئے نا تے بندہ کہندا جی اگر روح نہیں نہ نکل رہی تے ایدے کول آ کے سورت یاسین پڑھ ایدے کول قرآن پڑھ ایدی روح نکل جائے گی تو ہم کنے دسیا کہ قرآن مارن آیا قرآن مارن نہیں آیا قرآن تے ڈوبے ہوئے ہم تارن مار اور اللہ دا قرآن کہندے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ اللہ فرماندہ اسا قرآن شفا بھی رکھی ورحمہ اور رحمت بھی رکھی للمومنین فرمایا رکھی مومنہ واسطے بے ایمانہ واسطے نہیں رکھی قرآن یا کلہ تے پڑھیا جا رہا چلیاں تے پڑھیا جا رہا ستویں تے پڑھیا جا رہا دسویں تے پڑھیا جا رہا خدا دی عزت و جلال دی قسم اگر قرآن سینے نال رکھے گا نا لا کے اگر دور رکھے گا پھر بھی مر جانے سینے لا کے رکھے گا پھر بھی مر جانے لیکن فقیر دا نسخہ دل دی تختی تے لکھ کے لے جا اگر قرآن اور صاحب قرآن نال وفا کر کے جائے گا نا اگر نہیں کر کے جائے گا تے جدو مرے گا نا اپنی اولاد آکھے گی پتر میرا مر گیا ذیشان صاحب ماں میری مر گئی والد میرا مر گیا خبردار فاتح خانی دی اجازت بھی نہیں لیکن اگر قرآن اور صاحب قرآن نال وفا کر کے دنیا تو جائے گا نا آج بھی بیک داتا صاحب دی اولاد کوئی نہیں قبر کدی قرآن دی فاتح تو خالی نہیں کیوں انہاں قرآن نال وفا کی خدا صاحب قرآن نال وفا کیتی اور پھر میرے فاتح قادیاں خواجہ خواجگاں حضرت پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ گولڑا شریف دے اندر ڈیرا لایا نا اس وقت اسلام آباد دے اندر سوائے پہاڑاں تو علاوہ کچھ بھی نہیں سی عرض کیتی ہوئے گی میرا وجدان کہندا ہے مولا میں ساری زندگی تیرے اور تیرے محبوب دی وفا وچ گزار دتی مینوں حکم دتا کہ اوتھے ڈیرا لا جتھے پہاڑاں تو سوا کوئی شے ہے ہی نہیں آواز قدرت آئی نہیں ہونی مہر علی تو پوری زندگی میرے اور میرے یار دی وفا وچ گزار دتی
بعد کون آکھے گا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق. آنکھو ایک سبحان اللہ. گل دی سمجھ آ گئی؟ ختم کریے تقریر، تھکے تے نہیں بیٹھے. ایک کری پھر آنکھو سبحان اللہ. اے یاد رکھے جی آج اے جڑا تھوڑا جے اوور ٹائم لگ رہا نا، جدو اسا قبر جانا نا سیدی اعلیٰ حضرت فرمانے زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے کل جہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جہاں تمہارے لیے، ہمارے یہاں تمہارے لیے، اٹھی کی وہاں تمہارے لیے. ادو پتہ لگے گا کہ اے جڑا قیمتی وقت حضور دے ذکر وچ گزر گیا نا، خدا دی عزت و جلال دی قسم حضور نال تیری میری جتنی وفا ہوئے گی نا، جتنی محبت ہوئے گی، اے جڑی دنیا جنوں اسی گھٹ گھٹ کے سینے لا کے رکھ دیاں نا. میں ایک مثال دیاں گا خاص کر اپنے جوان بھائیوں سمجھان واسطے کہ بتا آج اسی شریعت تو اتنا دور ہو گئے نا، اتنا دور ہو گیا کہ خدا دی قسم جدوں لوکاں دی روش ویکھدے ہاں نا ساڈی اکھاں وچ آنسو آ جاندے. کئی باری میں اپنی گناہگار اکھی نال قبلہ علامہ صاحب قاری صاحب میں اپنی کئی اکھاں نال کئی باری یہ منظر ویکھ چکے ہاں. پتر بیٹھا نا میرے ال ویکھے جے اگر سمجھ آ جائے، ابے آکھے پتر پانی دے، دوے باری پتر پانی دے، تری باری پتر پانی دے. آندا پہ انج گل ہے یا نہیں؟ ایمانداری نال. تے جدوں پیو نے 3 باری سنیا نا بھائی اٹھیا نہیں، ہاتھ ودایا، گلاس آیا، لتر آیا. اگر ہسن دی گل ہوئی تے ہسیا، جے سوچن دی ہوئی تے سوچیا. جیڑی شے ہاتھ وچ آئی نا انج کر کے سٹی پتر آ جتھے مرضی لگے. پیو نو غصہ کیوں آیا کہ میں ادا فیوچر اچھا کرن واسطے، مستقبل روشن کرن واسطے نہ حلال دی تمیز کیتی نہ حرام دی تمیز کیتی. میں دے واسطے جوڑ جوڑ کے رکھ لیا. 3 باری پانی منگیا اے اٹھیا نہیں. ہن ذرا توجہ کر، تیرا پیو جڑا حلال حرام دی تمیز کیتے بغیر تیرے واسطے اکٹھا کیتی جاندا صرف تیرا فیوچر جڑا بیوٹیفل کرن اور روشن کرن واسطے. مینوں اے دس 3 باری نہیں اٹھیا اودی ایو کچھ محبت ہے کہ اودے ہاتھ جیڑی شے آئی تیرے وال سٹ دتی. رب ایک کری آدا حی علی الصلاۃ، دوے باری پھر حی علی الصلاۃ، تریے باری پھر حی علی الصلاۃ. رب دیاری 5 باری بلاندا ہے. جے اگر تو جا رب پھر بھی روٹی نہیں روکدا، تو نہ جا رب پھر بھی روٹی نہیں روکدا. جی ویور ماشاء اللہ بہت ہی اچھا پیارا بیان ہے. اللہ پاک انہاں دی مغفرت فرماوے جنہاں دے اصالے ثواب واسطے محفل ہے. تے اللہ پاک انہاں دے لوائقین نو صبر جمیل عطا فرمائے، کیونکہ دنیا فانی ہے، ہر کسے جانا ہے. سارا واسطے دعا شعا کیتی کرو. جڑے فوت ہوئے گئے نا اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، درجات بلند نصیب فرمانے. تے جتنے مسلمان زندہ ہیں ماشاءاللہ اللہ پاک انہاں دے علم عمل وچ برکت نصیب فرمائے اور 5 ٹائم نماز پڑھن دی توفیق عطا فرمائے. تے اسے دعا دے نال میں ویڈیو دا کردا اینڈ. تو میں امید کرتا کہ میری ویڈیو تمہیں اچھی لگے. میرے چینل ضرور سبسکرائب کرائے، فالو شیئر ضرور کرائے، تے دعائیں یاد رکھا ہے. اللہ حافظ.